آئین نمازاں وچ شریک ہو کے اکدم آئیں رکعت بھی نکلنی ہے تے اکدم سجدے وچ نال ہی ڈل گئے نا پیچھو آئے نے نا تے دوے بھی اے پھر گاٹے چوں چل پئی باہر تیری باقی نمازاں بھی قضا کرا رہے ہیں چل کہن کے کوئی لائن باہر آؤ جی بھائی جی اتکاؤ پٹھانا تسا او تسا نجرا دے